السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی صاحب۔ کی حال ہے جی؟ جان دا ٹوٹا، کی حال؟ کی حال جی، ٹھیک ہو؟ بڑی گل ہے، تساں پہچان لیا۔ سارے اسی اپنے بندے نہیں پچھاننا، کیہنوں پچھاننا؟ بڑی گل ہے۔ کی حال ہے سر، ٹھیک ٹھاک ہو؟ میں ویڈیو ریکارڈ کر رہیا سی، میں کہیا چیک۔ یہ جی کنافہ تیار ہو رہیا جی۔ بھائی جان، کی حال ہے؟ جیسے جیسے آرڈر ہوندا جائے دا تے فیر اوہ تیار کردے جاندے جی۔ شورے والی بھنڈی اگے سنی سی، ہن ویکھ لوو۔ ہاں جی۔ بخاری جیہڑا ہے اوہ جناب سپیشل رائس ہے ایتھے دا۔ ہاں جی عدیل جی، ایہہ ساسز وغیرہ ہر چیز جیہڑا جناب، سیلڈ وغیرہ۔ یہ میرا فیورٹ ہے جی، یہ اور یہ۔ ہر جگہ دا اپنا اک سسٹم ہوندا ہے، اپنا ٹیسٹ ہوندا ہے تے اپنا کلچر وی ہوندا ہے کھانا کھان دا۔ لیکن مینوں جیہڑا، یقین کرو، ایہہ سسٹم ہے نا کھانا کھان دا، زمین تے بیٹھ کے تے ہتھ نال تے اس طرح اکٹھیاں سارا، اک تے ایہدے چ برکت وی بڑی ہے تے مزہ وی بڑا ہے فیر۔ ہاں جی۔ تے لو جی، ہن کھانا اسی کرنے آں شروع، تے تسی تھوڑی دیر جیہڑا نا انتظار کرو۔ ہاں جی، آ جا۔ ہاں جی، ٹھیک ہو نا؟ مزہ آوے دا؟ ایہہ کی آ؟ ایہہ کی آ؟ مضبوط لحم۔ مضبوط لحم۔ لو جی، ایہہ ساڈے بٹ صاحب نیں جی، لالہ موسیٰ توں۔ بٹ جی، کی حال ہے؟ شکر الحمدللہ، بہترین۔ بٹ صاحب خصوصی جیہڑا نا سانوں جیہڑا نا ٹیسٹ والی آکھیا، جیہڑی بٹاں والی چیز اوہ دے دیو نا، آکھیا جی آہ کھاؤ فیر تسی۔ کھاؤ تے انجوائے کرو تے فیر انشاءاللہ دسیو کہ کس طرح دی۔ جزاک اللہ جی، جزاک اللہ۔ یہ ہے جی اپنے راجہ عدیل صاحب، انجوائے کر رہے ہیں جی وتھ مانو بٹ۔ بٹ جی آؤ۔ نہیں، نہیں، جزاک اللہ۔ بیٹھو بس۔ تسی کھاؤ پیو۔ اوکے۔ لو جی، دوپہر نوں ایتھے کھانا کھادا سی تے کھانا بڑا مزے دا سی۔ تے اج دا جیہڑا عشائیہ جیہڑا نا ظہرانہ تے دوپہری ہو گیا، ہن دا جیہڑا عشائیہ ہے اوہ راجہ آفریدی بوم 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 ہے جی، اوہناں دی طرفوں ہے۔ تے آرڈر جیہڑا نا میں ہی دتا ہے تے آرڈر آ گیا تے لہذا ہن کھانا۔ ہاں جی۔ ادھر ہو سدھو۔ سدھو بولے یار۔ اوہ لگدا بڑی بھکھ لگی ہے۔ ہاں جی بھا شفیق جی، ریڈی؟ طبیعت صحت؟ اچھا جی، جزاک اللہ۔ اجے آرڈر ہاف آیا؟ اچھا، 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 یعنی کہ میں تے سٹاپ کر دیاں۔ دجاج الفحم؟ هذا دجاج الفحم۔ هذا؟ هذا تکہ۔ تکہ؟ تکہ۔ تکہ۔ تکہ کباب۔ تکہ، ہذا تکہ، پر لگدا سپائسی، پر ہے پھکا۔ ہاں۔ سٹ دیو، سٹ دیو۔ مزہ ہی ہے وے۔ کیا بات ہے، کیا بات۔ جان دے، جان دے۔ اچھا جی، ایہہ کی ہے؟ دجاج مضبوط۔ مضبوط۔ تے دجاج الفحم، تکہ تے ایہہ مٹن کباب۔ لو جی، القریات توں الحمدللہ 5-6 دن بعد جیہڑا روانگی ہو رہی ہے مدینہ پاک فیر۔ تے عباس بھائی نیں، بابر نیں، باقی قاسم بھائی وغیرہ نیں نال۔ ہاں جی۔ اللہ حافظ بٹ جی۔ تے پیسے تے دے نا۔ 3000 ریال دتا ہے۔ اللہ دی قسم ہے، 3000 ریال دتا ہے تہانوں۔ صحیح ہے۔ ہن میں وچوں دسنا میں کی کی کرنا ہے۔ اوہ جو مرضی دسو تسی۔ میں تے 3000 دتا ہے۔ تے ہو گئے نیں جی 3:45 اور نیند نال جیہڑا نا برا حال ہو رہیا ہے۔ تے اس وقت میں پہنچیا واں تیما، ایہہ جگہ دا ناں جی۔ تے وی جیہڑا تقریباً 450 کلومیٹر جیہڑا ہے اوہ مدینہ شریف ہے۔ تے ایہہ رہی ساڈی بس العربیہ دی۔ تے ہن لاسٹ ٹائم وی میں اس جگہ توں جیہڑا ہے کافی پیتی سی جاتی دفعہ، تے ہن جیہڑا اے کافی لینے آں، ویکھنے آں بندہ سانوں سیاندا یا نہیں، چیک کرنے آں اج جی۔ تقریباً 5 دن بعد یا 6 دن بعد میں۔ السلام علیکم جی۔ کی حال اے؟ کی حال جی؟ ٹھیک او؟ بڑی گل اے، تساں پہچان لیا۔ سارے اسی اپنے بندے نہیں پچھاننا، کیہنوں پچھاننا؟ بڑی گل اے۔ کی حال اے سر؟ ٹھیک ٹھاک او؟ میں ویڈیو ریکارڈ کر رہیا سی، میں کہیا چیک کریے۔ ولاگ یوٹیوب واسطے۔ سر، تہانوں، ہاں جی، تہانوں نہیں پچھاننا، کیہنوں پچھاننا؟ ہور ٹھیک ٹھاک او؟ بس اللہ۔ اوس دن وی تسی ایسے سیٹ تے سو، ہاں، تے اج وی اوسے سیٹ تے ہی او۔ اسی انتظار کر رہے بندے، اوہی بیٹھے رہے۔ جزاک اللہ جی۔ میں اوہی اپنے ویورز نوں دس رہیا کہ میں اوس دن سینڈوچ کھادا سی تے مزے دا سی، تے کافی جیہڑی سی اوہ ایکسٹرا مزے دی سی۔ سر، انشاءاللہ اج وی تہانوں مزہ آئے گا جناب۔ جزاک اللہ جی۔ مدینہ کنا ایتھوں ہن؟ مدینہ ہے سر 450 کلومیٹر۔ 450 کلومیٹر۔ وی آئی پی پروٹوکول دے دتا اے۔ پردیس چ دیس والے مزے ہو گئے نیں جی، موجاں لگ گئیاں نیں۔ اوہ چھوٹے ہوندے کہی دا سی بھائی جان جھولا، تے ساڈا وی اج لگ گیا جی جھولا۔ ہاں جی۔ بھائی جان نے دتا جی سپیشل، ایہناں نے سینڈوچ بنا کے دتا اے تے ایکسٹرا اوہدے چ لوازمات ایہناں ایڈ کر چھڈے نیں، لیٹس وغیرہ، چیز اور چپس وغیرہ۔ تے ہن سانوں جناب ایہناں بل وی نہیں لیا میرے کولوں۔ سپیشل thank you جی۔ ویلکم جناب۔ بھائی جان، کی ناں اے دکان دا؟ ایہہ اپنا النسیمی۔ النسیمی۔ ہاں جی۔ تیما؟ تیما، ہاں جی۔ تیما۔ نزد ہیگا جی تبوک۔ تبوک دے نزدیک۔ لو جی بھائی، thank you so مچ جی۔ جزاک اللہ۔ فجر کی نماز کا وقت ہو گیا جی، فجر کی نماز ادا کریں گے۔ اور ریگستان ہے اور یہاں پر یہ مسجد ہے راستے میں۔ ابھی جی یہ نماز فجر کی ادائیگی کے لیے رکے تھے، نماز فجر ادا کیتی اے تے الحمدللہ بہت مزہ آیا۔ پانی بڑا ٹھنڈا سی تے جماعت جنہاں کرائی اے نا، اوہ وی بھائی جان نے بڑی خوبصورت جماعت کرائی اے۔ اور صبح دے ہو گئے نیں جی تقریباً 6۔ شوف كيف الشيطان بيركز علينا، لكن احنا هذا الوقت الله أكرمنا فيه، والله يسر لنا الهدى، والله أعاننا. علينا إن نشكر الله ونكثر من ذكر الله، إن أحب الكلام إلى الله. سبحان الله. وآخر معلومة أقولها لكم، مين أكثر، الكلاب ولا الغنم؟ مين أكثر؟ تصوير أخي الكريم، أنا لا أحب.